آج کی دنیا کا ایک عظیم نام، عظیم بے شک کوئی شک نہیں. اللہ تعالیٰ ان کے درجات بلند فرمائے، مغفرت و بخشش فرمائے. جی بسم اللہ جناب. در چھڑ کے احمد مرسل دا کسے اور دوبارے جائے کیوں. در چھڑ کے احمد مرسل دا کسے اور دوبارے جائے کیوں. دو جگ دی رحمت کیوں چھڑیے، در در دیا چڑکاں کھائیے کیوں. در در دیا جھڑکاں کھائیے کیوں. دو جگ دی رحمت کیوں چھڑیے، تے در در دیا چڑکاں کھائیے کیوں. در چھڑ کے احمد مرسل دا. شعر سنیے ارشاد. کہ جڑا یار صدیق عمر دا جڑا یار صدیق عمر دا جڑا یار عثمان ہے دردائے، جے او یار خدا دا مل جاوے کسے ہور نو یار بنائیے کیوں. جے او یار خدا دا مل جاوے کسے ہور نو یار بنائیے کیوں. در چھڑ کے احمد مرسل دا کتے ملے تے درد سنا دئیے، دل چیر کے آپ بکھا دئیے. کتے ملے تے درد سنا دئیے، دل چیر کے آپ دکھا دئیے. غیراں اگے دکھڑے پھولیے کیوں، نالے دل دے زخم دکھائیے کیوں. در چھڑ کے احمد مرسل دا اسی اعظم او ڈر دے بول دے نہیں، اے راز محبت کھول دے نہیں. اسی اعظم ڈر دے بول دے نہیں، اے راز محبت کھول دے نہیں. جے دل دا محرم مل جاوے اسی دل دے راز چھپائیے کیوں. جے دل دا محرم مل جاوے اسی دل دے راز چھپائیے کیوں. در چھڑ کے احمد مرسل دا کسے ہور دوبارے جائیے کیوں. دو جگ دی
رحمت کیوں چھڑیے تے در در دیاں چڑکاں